حضور نے فرمایا جنت کے دروازے تک کچھ لوگوں نو لے جایا جائے گا، اندر ویکھن گے خالد بن ولید کھڑے، صدیق اکبر کھڑے، حیدر کرار کھڑے، امام اعظم ابو حنیفہ کھڑے، سلطان الہند کھڑے، داتا علی حجویری کھڑے، غازی علم الدین کھڑیا، تاز قادری کھڑیا، حافظ عدیل کھڑیا، بڑے بڑے شیر کھڑے ہونا دیکھیا، انہوں نے کہا چلو جی دنیا دی بھی ایسا کچھ نہ کیتا تے جنت بھی جی انہاں نال جان لگیا۔ میرے آقا نے فرمایا جب دروازے تے وہ لوگ پہنچن کے دروازہ بند کر دیتا جائے، پھر انہوں نے واپس جا کے چلو اے تو تانوں جڑا تساں مذاق کیتا سی نا دنیا دے دین نال، اے تواڈے نال مذاق دا جواب ہے۔ باز آؤ، ڈرو خدا سے ہو، تسی نہیں، تسی تو حضور دے غلام ہو نا، میں تواڈے نال نہیں، تواڈے وچ کسے بندے نال بھی میرا خطاب نہیں، انہاں نال جنہاں کلمہ پڑھ کے مسئلہ ختم نبوت سمجھ نہ آیا انہاں نال میری گل ہے۔ ڈرو ورنہ آدھی راتی تسی کتوں کتوں لکھاں روپے، میں رستے جی حساب لا رہے سی تو اج تسی جیڑا صرف پیٹرول ساڑ کے آئے ہو نا، یہ لکھاں روپے آج کے بڑھ دے صرف 200 میڈیا ولادو صاحب جا یہ لکھاں روپے سی تو کروڑا تک کم چلا جاندا، تو ہاڈے تے جلے قیمت ہی کوئی نہیں۔ قیامت والے دن حضور بلان گے، اس دن پھر تہاڈی انہاں ساری چیزاں دی قیمت پینی انشاءاللہ۔ ہاں جی قیامت والے دن جڑا لبیک دا نعرہ لگنا تسی سوچیو کیویں لگنا، اللہ تہاڈی کوئی قیمت نہیں، واللہ تہاڈی کوئی قیمت نہیں، پوری دنیا تہاڈے کول خوف زدہ ہے۔ اسی گناہگار ضرور ہاں، غدار نہیں، لال ہاں غدار نہیں۔ پاکستانی قوم اس وقت پوری دنیا تے قیادت کر رہی ہے، یمن بھی لٹیا گیا، شام بھی لٹیا گیا، عراق بھی لٹیا گیا، افغانستان بھی لٹیا گیا، اردن بھی لٹیا گیا، کی بچیا ساڈے کول ایک پاکستان نے جڑا پوری دنیا نو کھٹک رہا۔ ساڈے کو ایٹم بم بھی ہے، ایٹم بم دی حفاظت لبیک والی کر سکدے جی۔ اے جڑے کیبل میں جناب تسی ایم این اے بناؤ پیر صاحب نو، تے پیر صاحب جدوں جان گے نا اسمبلی چ تے اسی انہاں نو کیوڑے دی رسی وٹ کے دیاں گے تے انہاں نو عرض کراں گے حضور جڑا پاکستان تے اسلام دے خلاف اسمبلی ممبر بولے او دی تسی مشکاں بند دینیاں، کوئی تقریر دے خلاف نہیں کرنی، انہوں تسی کرسی نال بند دینا، شامی ساڑی گڈی آئے گی انہوں لے آئے گی، پکی گل۔ پاکستان کا کھاتے ہو اس کے خلاف بکواس کرتے ہو، پاکستان اسلام کی خاطر بنا ہے، ورنہ تو تم آج کیا سے کیا ہوتے، ایک پاکستان بیٹھ کر کیبلوں پر کہتے جی انڈیا یہ ہوتا ہے، تینوں بہو انڈیا نال پیار ہے تو بارڈر کراس کر جا، مودی نہ جا کے رشتے کر۔ پاکستان تے صرف محمد عربی دے غلاماں واسطے بنیا، اسلام واسطے بنیا، ناموس رسالت دی حفاظت واسطے بنیا، ختم نبوت دے علم نو یہ ہولیاں منان واسطے نہیں بنیا۔ حضور سدھے تیر نہ ہو گئے تو دوسرے دن میرا گل کر دو چار دیا مشکاں بن کے سی جدو گڈی پایا تو کدھر لے جا رہا ہوں، کہتا تینوں گھنٹا سنگھ بارڈر تے لے جا، تینوں پاکستان موافق جے نہیں آیا، تینوں اسلام موافق جے نہیں آیا، تینوں تے انہاں دے حوالے کر رہے ہیں جا کے جا گولڈن ٹیمپل 2 دن سکھاں نال، ہاں جی مودی نال جڑا بڑا مندر بنیا وہ دبئی بنا رہا ہے، سب کچھ بکا تھا، عزت اسلحہ بھی بکی دبئی دے میرا میں کی گاڑ، پھر کہتے مولی خادم گاڑا کڑتا، حضور ان مندروں کو گرانے کے لیے آئے اور آج تم عرب کے مال سے مندر بناتے ہو۔ انشاءاللہ لبیک کی حکومت آئی تو اسی تہاڈے کو بھی پترو حساب لینا ہے، اتنے تہاڈے کو پیسے ہیں تے مسجد بنواؤ، مندر مودی نو خوش کر کے کنوں خوش کر رہے ہو؟ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجد تو اللہ کی ہیں، بتا تو مندر بنا کر کس کو خوش کر رہا ہے؟ اور پھر اسلام کے دعوے بھی کرتے ہو، ڈرو خدا سے، ہوش کرو، کچھ مکر و ریا سے کام نہ لو، یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو۔ بالکل بے شک بے شک، اسلام کو تمہارے جیسے غداروں کی ضرورت نہیں ہے۔ جنگ قادسیہ بتا اسلام جی جنگ قادسیہ تسی ہن بس اتنی گلاں لو جی، جنگ قادسی آخری گل سن لو جی، بابے ہوراں دا تقاضا تے وڈا مڑ مڑ کھڑے ہو رہے ہیں، توجہ جی، میں اور بابے ہوراں لو جی توجہ، مسلمانوں دے مزاج گلیاں محلے نہیں ہوندا۔ چشتی صاحب کہندے وہ گل سنا دو، قادسیہ پتہ ہے نا بہوں وڈی جنگ ہوئی، حضرت عمر دے بارے بڑے پریشان رہندے سن، روزانہ کئی میل مدینہ منورہ تو اس راستے پیدل چل کے آندے سن، بھئی کاش کوئی بندہ کو آوے تے مینوں دسے قادسیہ فتح ہو۔ اللہ ایک دن ویکھے تے ایک اونٹنی سوار، وہ حضرت عمر نو نہیں سی جاندا، ایک اونٹنی سوار بھجائی آوے اونٹنی، آپ نے فرمایا او کی گل ہے؟ انہوں نے کہا ہٹو پیچھے، میں عمر نو دسنا قادسیہ فتح ہو گیا۔ حضرت عمر فرمایا اچھا میں تیرے نال نال نستا، تو مینوں سنائیا کنج فتح ہویا؟ انہوں نہیں سی فتح، عمر اے ہی ہے، کہے جا یوں ہی جانے نہ تواں سے،
کہ رت بدل چلی ہے تیری جنبش زبان سے. جدوں مدینہ اتنے کئی میل حضرت عمر پیدل نال نستے رہے اونٹنی سوار دے نال. انہوں یہ نہیں کیا میں ہی عمر ہاں. جدوں مدینہ منورہ پہنچے تے حضرت عمر لوگا کیا السلام علیکم یا امیر المومنین. انہاں کیا اے عمر, انہوں کہا ہاں میں ہی عمر ہاں یار. انہوں کہا تسی مینوں اوتھے نہیں دسیا. فرمایا نہیں تو اپنی ڈیوٹی تے آیا نا, میں تینوں روکنا نہیں سی رستے وچ. کیوں جی پروٹوکول کے بغیر کیا قادسیہ تو فتح ہو گیا نا. گل اے تو معمولی جی تانوں سنائی. قادسیہ بہت وڈی جنگ ہوئی, بہت وڈی جنگ ہوئی. حضرت عمر اتنے تک فرمان سن درمیان میں کوئی دیوار آ جائے اس حد تک گل بڑی دور چلی گئی سی. پتہ ہے کدی وجہ تو فتح ہوئی جی حضرت ابو محجن سقفی دی وجہ تو فتح ہوئی. آپ نے نا تلوار پکڑی تے گھوڑے تے بیٹھے لکھاں دی انہاں دی صفاں سن. آپ گھوڑا دوڑایا تے این ٹک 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 اللہ اینج انہاں دیاں صفاں کٹیاں جویں تسی پٹھے نہیں کٹدے. اے نہیں سی کہ کھڑے ہوئے سن ہاں جی کٹ لو. اینج نہیں سی مطلب تسی سمجھو آہو جی پٹھے تے انج بیچارے ہوندے. اینج نہیں سی پورے کرو فار نال تلواراں تے ہر شے لے کے کھڑے سن. لیکن محمد عربی دے شیر دے سامنے انہاں دا کچھ کھڑ نہیں سی. ہاں یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی. دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی. دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو عجب چیز ہے لذت آشنائی. اللہ توجہ جی. جدو قادسیہ فتح ہو گیا نا تے تانوں پتہ ہو سپر پاور سن. انہاں دے خیمے بڑے وی آئی پی قسم دے خیمے تے بڑے اوتے قالیناں بچھیاں. تے حضرت سعد بن ابی وقاص نے حضرت زبیر بن عوام نو بلایا تے فرمایا بڑے صحابہ زخمی ہو گئے آج بڑے آرام دے قالیناں بچھیاں انہاں دے خیمے وچ. آج سارے زخمی صحابہ تے تابعین انہاں خیمے سواؤ تاکہ سویر تک انہاں دے زخم ٹھیک ہو جائیں. آپ نے فرمایا کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر دی بڑی صاحبزادی انہاں دے نکاح وچ اے حضور دے پھپھی زادہ زبیر بن عوام انہاں دے نکاح وچ صدیق بھائی اے کھان پین دے جھگڑے تے بعد وچ چلے نا جی صحابہ تے اہل بیت تے. صدیق اکبر دی وڈی دھی جڑی حضور دے پھپھی زاد زبیر بن عوام دے نکاح وچ تے نکی دھی حضور دے نکاح وچ. کیا بات کیوں جی حضرت عائشہ صدیقہ جی تے بندہ پھر صحابہ صدیق اکبر دے بارے گل کرے. توبہ توبہ توبہ. صدیق اکبر جس گھوڑے ہوتے سوار ہے نا اس نے جڑا پیشاب کیتا نا وہ دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا. اللہ توجہ جی. یہ تو موضوع ہی دوسرا ہے نا جی. یہ تو پھر تاجدار صداقت کانفرنس ہوئے تو دے وچ میں یہ گلاں بیان کرا. ہاں یہ تو ویسے اج ضمن میں گل کرن لگا. آپ نے فرمایا میں اپنی بیوی کو پوچھ کے آنا اسماء بنت ابی بکر کول کہ اسی زخمی صحابہ تے تابعین انہاں دے خیمے سوا دئیے. تے جدو آئے نا زبیر بن عوام اپنی بیوی حضرت اسماء بنت ابی بکر جڑا حضور تک کھانا دار سور وچ پہنچاندیاں سن. انہاں کہا کہ سعد بن ابی وقاص اے کہندے اسماء بنت ابی بکر جلال چ آ گئی ہے. فرمایا سعد نے فیصلہ کر تو نہیں دیتا. انہوں نے کہا نہیں کیتا نہیں میں مشورہ کیتا ہے. فرمایا جاؤ جا کے سعد نو کہہ دو او جڑے وی آئی پی خیمے نا رومیاں دے او تے صحابہ نہیں سوانے انہاں وچ گھوڑے تے خچر بنو راتی انہاں وچ موتر تے لد کرن. انہاں نو پتہ چلے محمد عربی تے غلاماں دی نگاہ وچ تواڈے خیمے دی اے عزت ہے. اسی تواڈے خیمے ویکھن نہیں آئے اسی تے محمد عربی دے دین واسطے آئے بیٹھے. اللہ اللہ ہے اسلام دا مزاج. اسلام دا مزاج ہے نہیں انہیں چاہ دی پیالی پوائی تے لبیک دے خلاف گفتگو شروع کر دی. جو مولوی پیسے لے کے آئے چلیا کیا تو دوبارہ کل کی تھی میں تیرے دل بار کر دیا گا. پیسے لے کے آئے تے مولوی خادم کسی جگہ ہی رکھے نہ کسی بندے کو لے کے کسی کھوتے کو لین. ہاں کم از کم کوئی مووی کوئی گل تے لے آنا پیڑا اور تے پھکیاں اور ساڑی کام آہو جی آہو جی آہو جی آہو جی. میں کہ جڑے پیسے لے کے آندے چلیا وہ تو کئی سال باہر رہ کے ہضم کر دے. باقی رہ گئی 21 کروڑ والی گل تے او تے شفیق امینی صاحب کو اسی لے لواں گے پیر صاحب کو لے لواں گے. 21 کروڑ دا کیڑا مسئلہ ہے. ساڑی قیمت تو کوئی چاج دی پانی سی. ساڑی قیمت کائنات ایک ہوئی ہے وہ محمد عربی دی غلامی. اگلی گل آپ نے پتہ ہے کی فرمائی. فرمایا وہ پرانے خیمے جڑے مدینہ پاک تو اسی لے آئے سی نا انہاں خیمے ہوتے مدینہ پاک دا درد و غبار ہے. سارے زخمیاں نو انہاں خیمے سواؤ سویرے تک ٹھیک ہو جان. جڑے خیمے ویکھ کے بھی متاثر نہ ہوئے انہاں دی قالینہ ویکھ کے بھی متاثر نہ ہوئے تے زخمیاں دے خون بہندے انہاں خیمے وچ لیٹن بھی نہ دتا. میں اس اسلام دے مزاج دیاں گلاں ٹھیک تے لاؤ جی ہن بابا جی دی گل آخری ہو جائے. سبحان اللہ
सुना दे मैं जी और मौला कायनात वाली हदीस बात सुनाना इमाम हसन वाली तो बहुत लंबी है ओदे होते फिर दो शेर पीर मेरे अली शाह साहब सुभान अल्लाह। आन अली रज़ी अल्लाह तआला अन्हु قال لم يكن رسول الله صلى الله تعالى عليه وسلم بالطويل الممغط ولا بالقصير المتردد وكان رباطا من القوم له ولا بعده مثلا حضرت خاکا گئے نا صحابی رسول جرنیل سر خاکا گئے نا رومی بادشاہ نا مذاکرات کرن انہیں رومی بادشاہ نے کیا بھئی بڑا شیر لے آؤ اتے تاڑ کے رکھو جدو حضرت خاکا میرے محل داخل ہو نا مذاکرات واسطے تسی شیر کھلا چھڑ دینا تے ابو غائب ہو جانا شیر انہوں کھا جائے گا اسی کہیں گے جی ساڑھے شیر رسی دوڑا کے پہ گیا محمد عربی دے غلام نو تے حضرت خاکا جدو اندر ہوئے نا تے شیر بڑا اچھل کے آیا آپ نے اینج ہاتھ رکھیا ہو دے منہ وچ اینج دا چبڑا چیر کے اوتھے سٹ دیتا جن میں حضرت سعد بن عبادہ والی گل ختم کرن لگا اپنے آپ نو بدلو تے جنگ ہی حال ہے مقبوضہ کشمیر کا مقبوضہ کشمیر دا حال جنگ ہی ہے تے مودی دے ٹرمپ دے ہاتھاں وچ ہاتھ انجی چھٹ سکتے ہیں آج اعلان ہوئے تو کفر اتنا ہی ہوتا ہے بس مومن دے سامنے نہیں یہ نہ میں تو آج سچی گل کرنا آج تسی اعلان کرو پورے کفر جناب پھوڑی پہ جانی انہیں کہنا تو نہیں اسی حل کرانے انہوں نے کہا نہیں اسی انہوں خود حل کرنا ہے تسی تشریف رکھو بادشاہ ہوتے تسی ہوتے کھاؤ پیو اپنا جو گند کھانا ہے اسی محمد عربی دے غلام کھجوراں ادیاں دیا کھا کے لڑن والے دے وارث اٹھ کھڑے ہوئے ہاں پتر لگ دے ہونا سی ابو حل کرنے اسی ہندو انہوں پتہ نہیں سی محمود غزنوی دے وارث سن اے ہندو نے شرارت کی تھی کیوں ہے اتنی بات ہے انہوں نے مودی جڑا ہو جڑا بڑ بڑ کر رہا نا اس بڑ بڑ دی تاں ہی اٹھتی بند ہونی انہوں نکیل پاؤ اس اٹھنو اس دا نکیل ایک کوئی طریقہ ہے جہاد جنگ او دا طریقہ ہے اس تو علاوہ کوئی گل کوئی نہ نے مکہ شریف بھی حضور نے جنگ نال ہی فتح کیتا ہاں یاد رکھو میری گل حضور جدو تلوار لے کے جس دن آئے نا مرہ زہران تے حضور نے فرمایا صحابہ نو کہتے روشنی کرو ہر جگہ روشنی پھیلا دیو آگ روشن کرو تے مرہ زہران تے جدو راتی ہزاراں دے حساب نہ روشنیاں صحابہ نے کیتیاں نا تے مکہ نے گھروں باہر نکل آئے انہاں کیا ہے کیسر و کسرا دیاں فوج آ گئیاں نہیں وہ ایک بندہ کہنے لگا نہیں یہ تے محمد عربی دی فوج آ گئے ہاں جی یہ تے حضور آ گئے ایک گل انجی ہے تو انہوں اپنی فوجوں تے داخل کرنی پڑیاں ہاں جی بالکل ہے امریکہ تو ہر کوئی ٹرمپ آج بھی کہندا دوستو کشمیر کا مسئلہ حل کرو تینوں اسی تو ساڈا کیڑے دوست ہے تو یہودی نصرانی ساڈا مسلماناں دا دوست نہ ہو سکدا ساڈے قرآن وچ موجود ہے لا تتخذوا اليهود والنصارى اولیاء اے ایمان والےو یہود و نصارا نو دوست نہیں بنانا بعدهم اولیاء بعد ایک دوسرے دے یارن دسو جی مودی دے ہاتھ چ نے کیویں ہاتھ پایا ساڈے بزرگ فرماندے نال کفر ملت واحدہ کفر ملت واحدہ ہے او ہندو ہوے یا یہودی ہوے یا نصرانی ہوے یا بدھ مت ہوے یا او چین والے ہون یا امریکہ والے ہون یا کینیڈا والے ہون یا جتھوں دا بھی کافر ہوے او ایک ہی ملت ہے لیکن اسی جڑا ایک دم ادھر ہے ایک دم ادھر ہے ایک دم ادھر ہے اسی ملت واحدہ کیوں نہیں بن کے ہندو نو چیلنج کر دے سعودیہ بھی نال پاکستان میں کھڑا ہو جائے اور اب امارات بھی کھڑا ہو جائے ترکی بھی کھڑا ہو جائے انڈونیشیا بھی ملیشیا بھی ایران بھی یہ سارے کھڑن جی پاکستان تو حملہ کر اسی تیرے نال کیوں جی کفر ملت جب واحد ہو سکتی تھے اسلامی ملت ہے ہی واحد اپنی ملت پہ قیاس اقوام مغرب سے نہ کر کہ خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی ان کی جمعیت کا ہے ملک و نسب پر انحصار اور قوت مذہب سے مستحکم ہے جمعیت ساڈا تا رشتہ ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ دا سارے نال رشتہ ساڈا کیویں بھائی بس جنگ ہی حال ہے حضور جدوں تلوار لے کے گئے تے مکے والے پھر ہلے کہ نہ ہلے حضرت سعد بن عبادہ جدوں کیا سی وڈ دیاں گے ارتجت آل مکہ تھا اے امام نے لکھا ہے اے میرے کول پئی ہے سبل الہدى والرشاد جی فرماتے ہیں ارتجت آل مکہ تھا مکہ ہی نہیں پورا آل مکہ ہل گیا انہاں کیا آج تیرے کو مڑے جانا ہے رسول اللہ ادھر تشریف لے آ رہے جنت الملک حضور دا سر اقدس ہیں جھکے ہوئے سی کجاوے دی اگلی جڑی لکڑی سی نا صحابہ کہندے حضور دا پیشانی مبارک اونوں چھو رہی سی مانا اے سی حضور نے اپنی امت نو تعلیم دیتی جی اللہ نعمت دے تے سر چکنا نہیں سر جھکا کے رہنا یہ ساڑھے واسطے سی کہندے پھر ہو جدو مکہ پورا ہلیا ایک شاعر نے پھر شعر لکھ کے دیتے بس وہ شعر ہوتے میں گل مکان لگا حضرت صاحب تھی گل اجے رہندی کیوں جی وہ شعر ہوتے تاکہ انہوں پتہ لگے بھائی کشمیر دی آزادی صرف جنگ نال ہی ہو سکتی اقوام متحدہ یا ٹرمپ دے پتر شتر یہ کچھ نہیں کر سکتے سوائے اس دے کیوں جی اقبال کہندا ہے میں یورپ وچ
ہو کیا ہے؟ میں کہا کی ویکھی؟ کہنے لگا شرح یورپ بے نزائے کیلو کال بررا کرداس پر گرگا حلال. کہنے لگا میں یورپ وچ ہو کے آیا, پورے یورپ دا اس بات اتنے اتفاق ہے کہ جتھے مسلمان بھیڑ ملے بھیڑیا انہوں کھا جائے او دا کوئی گناہ کوئی. نقش نو اندر جہاں باین دہات از کفن دزدہ جے امید کشاد. اقبال کہتا اٹھا مسلیا خود اپنی حفاظت کے لیے بندوبست کر, انہاں کفن چورا کرو تن کیڑی امید ہے؟ ایک کفن چور جنوں اقبال بار بار کفن چور کہندا, کیوں جی تے تسی انہاں نوں اپنا کس طرح خیر خواہ کہندے ہو؟ مصور پاکستان اتوں پڑھ کے آیا, اتوں ویکھ کے آیا, اتوں سارا نظام ویکھ کے آیا. توبہ توبہ. جدوں حضرت سعد نے نعرہ لایا نا پورا مکہ ہل گیا. مکے والیاں صلاح کیتی بھائی بچن دا طریقہ اے کہ رسول اللہ دی بارگاہ وچ شکایت کرو سعد بن عبادہ دی کہ اے تے مرن دیاں دھمکیاں لا رہا, کعبے وچ بھی وڈن دیاں. انہاں ایک زنانی نو شعر لکھ کے دیتے عورتوں کی حقوق پر بھی. حضور ادھر تشریف لے آ رہے, وہ زنانی حضور دی اونٹنی دے اگے کھڑی ہو گئی. اجے انہیں کلمہ نہیں پڑھیا. جڑے صحابی نال سن حضور نے فرمایا اونٹنی روک دو, یہ کیا کہتی ہے؟ عورتوں کے حقوق کی بات کرتے ہو. حضور نے نہیں فرمایا اس کو قید کر دو. کیوں جی؟ یہ تو مشرکہ عورت ہے, یہ میری سواری کے سامنے آ گئی ہے, اس کو قید کر دو, لے جاؤ اس کو یہاں سے. حضور نے فرمایا سواری روک دو. ہے کافرہ لیکن ہے تو عورت نے دی گل تو سنن دو. میں کیا کر عورتوں کے حقوق کی بات کرتے ہو تو کیوں جی؟ گلیاں بازارہ چ نچا کے عورتوں کی حقوق کی بات کرتے ہو, اور ان کی جسم فروشی کے اڈے کھول کر عورتوں کے حقوق کی بات کرتے ہو. شراب اور شباب کے کلب کھول کر تم عورتوں کی بات کرتے ہو. دختر اکرا چو نبی آدم تائی دی تھی ننگے سے رائی تھا. اقبال کہندا دختر اکرا چو نبی بے پردہ دی چادر خود پیش روئے او کشید مازا خاتون تے اور یا ترم پیش اقوام میں جہاں بے چادرم. اقبال نے پھر اگے رویا, کہنے لگا یا رسول اللہ آدم تائی دی تھی ننگے سے رائی تسی چادر دے دیتی, آج آپ دی امت ساری ننگے سر ہو گئی, انہوں بھی چادر دے دو. مازا خاتون تے حضور اسیدہ اس آدم تائی دی دھی نالوں بھی زیادہ ننگے ہو گئے. ایک بات پھر اگے رویا بارگاہ رسالت کی حضور ساڑھے واسطے کرم فرماؤ. اسی یہی دعا منگنے حضور ساڑھے واسطے کرم فرماؤ. لاؤ جی جدوں اس حضور دے سامنے آ کے کھڑی ہو گئی نا عورت, حضور فرمایا کیا کہتی ہو؟ ہن ذرا سنو. حضرت گل تے انج ہوے پورا مکہ ہلے تو پھر حضور دی بارگاہ میں شکایت لے کے آئے. انہاں کیا یا نبی الہدا الیک لجا حی قریش ولا تحین لجائی ضاقت علینا بالانصار يريد قاسمة الزهر بآل الحجون والبطحاء ولئن أفحم الوادي ونادى يا حماد الأدبار آل اللواء لتكونن بالبطاخ قريش فقد القاء في كف الإماء فانهينه فإنه أسد الأسد لدى الغاب عند بالغ الدماء. اے لکھ کے لائی حضور آج قریش پر زمین تنگ ہو گئی, آج رب بھی عرش عظیم کا مالک بھی ان پر ناراض ہے. حضور آج سعد بن عبادہ قریش کی کمر توڑنا چاہتا ہے. جی یا رسول اللہ انجے غصے نال جڑا انہیں اعلان کیتا ہے نا حضرتی لو یستطیع من الغیظ, حضور جڑا اس غصے نال اعلان کیتا ہے نا, اس غصے تے جلال دی حالت جے مکے چ داخل ہو گیا نا تے مکے والیاں نو عوا اور نصر جڑا ستارہ ہے نا آسمان دا, حضور نے پورے مکے والیاں نو چوک کے اودے دے اوپر سٹ دینا. حضور نے فرمایا جنت کے دروازے تک کچھ لوگوں نو لے جایا جائے گا. اندر ویکھن گے خالد بن ولید کھڑے, صدیق اکبر کھڑے, حیدر کرار کھڑے, امام اعظم ابو حنیفہ کھڑے, سلطان الہند کھڑے, داتا علی حجویری کھڑے, غازی علم الدین کھڑیا, تاز قادری کھڑیا, حافظ عدیل کھڑیا, بڑے بڑے شیر کھڑے ہونا دیکھیا. انہوں نے کہا چلاؤ جی دنیا دی بھی ایسا کچھ نہ کیتا تے جنت بھی جی انہاں نال جان لگیا. میرے آقا نے فرمایا جب دروازے تے وہ لوگ پہنچن کے دروازہ بند کر دیتا جائے. پھر انہوں نے واپس جا گئے. چلو اے تو تانوں جڑا تساں مذاق کیتا سی نا دنیا دے دین نال, اے تواڈے نال مذاق دا جواب ہے. باز آؤ, ڈرو خدا سے ہو. تسی نہیں, تسی تو حضور دے غلام ہو نا. میں تواڈے نال نہیں, تواڈے وچ کسے بندے نال بھی میرا خطاب نہیں. انہاں نال جنہاں کلمہ پڑھ کے مسئلہ ختم نبوت سمجھ نہ آیا, انہاں نال میری گل ہے. ڈرو ورنہ آتی راتی تسی کتوں لکھاں روپے میں رستے جی حساب لا رہے سی تو اج تسی جڑا صرف پٹرول ساڑ کے آئے ہو نا, یہ لکھاں روپے آج کے بڑھنے صرف 200 میڈیا ولادو صاحب جا یہ لکھاں روپے سی تو کروڑا تک کم چلا جاندا. تواڈے تے جلے قیمت ہی کوئی نہیں. قیامت والے دن حضور بلان گے, اس دن پھر تواڈی نے ساری چیزاں دی قیمت پینی انشاءاللہ. ہاں جی قیامت والے دن جڑا لبیک دا نعرہ لگنا تسی سوچیو کیویں لگنا. اللہ تواڈی کوئی قیمت نہیں, واللہ تواڈی کوئی قیمت نہیں. پوری دنیا تواڈے کول خوف زدہ ہے. اسی گناہگار ضرور ہاں, غدار نہیں. لا ہاں غدار نہیں. پاکستانی قوم اس ویلے اس وقت پوری دنیا تے قیادت کر رہی ہے. یمن بھی لٹیا گیا, شام بھی لٹیا گیا, عراق بھی لٹیا گیا,
افغانستان بھی لٹیا گیا, اردن بھی لٹیا گیا, کی بچیا ساڈے کول؟ ایک پاکستان نے جڑا پوری دنیا نو کھٹک رہا. ساڈے کو ایٹم بم بھی ہے, ایٹم بم دی حفاظت لبیک والی کر سکدے جی. اے جڑے کیبل میں جناب تسی ایم این اے بناؤ پیر صاحب نو, تے پیر صاحب جدوں جان گے نا اسمبلی چ اسی انہاں نو کیوڑے دی رسی وٹ کے دیاں گے تے انہاں نو عرض کرا کہ حضور جڑا پاکستان تے اسلام دے خلاف اسمبلی ممبر بولے او دی تسی مشکاں بن دینیاں, کوئی تقریر دے خلاف نہیں کرنی, انہوں تسی کرسی نال بن دینا, شامی ساڑی گڈی آئے گی انہوں لے آئے گی. پکی گل. پاکستان کا کھاتے ہو اس کے خلاف بکواس کرتے ہو. پاکستان اسلام کی خاطر بنا ہے, ورنہ تو تم آج کیا سے کیا ہوتے. ایک پاکستان بیٹھ کر کیبلوں پر کہتے جی انڈیا یہ ہوتا ہے, تینو بہو انڈیا نال پیار ہے تو بارڈر کراس کر جا, مودی نہ جا کے رشتے کر. پاکستان تے صرف محمد عربی دے غلاماں واسطے بنیا, اسلام واسطے بنیا, ناموس رسالت دی حفاظت واسطے بنیا, ختم نبوت دے علم نو یہ ہولیاں منان واسطے نہیں بنیا. حضور سدھے تیر نہ ہو گیا تو دوسرے دن میں گل کر دو چار دیا مشکاں بن کے سی جدو گڈی پایا تو کدھر لے جا رہا ہوں, کہتا تینوں گنڈا سنگھ بارڈر تے لے جا, تینوں پاکستان موافق جی نہیں آیا, تینوں اسلام موافق جی نہیں آیا, تینوں تے انہاں دے حوالے کر رہے ہیں جا کے جا گولڈن ٹیمپل 2 دن سکھاں نال, ہاں جی مودی نال جڑا بڑا مندر بنیا او دبئی بنا رہا ہے. سب کچھ بکا تھا, عزت اسلاف بھی بکی. دبئی دے میرا میں کی گاڑ سے کہتے مولی خادم گاڑا کرتا. حضور ان مندروں کو گرانے کے لیے آئے اور آج تم عرب کے مال سے مندر بناتے ہو. انشاءاللہ لبیک کی حکومت آئی تو اسی تہاڈے کو بھی پترو حساب لینا ہے. اتنے تہاڈے کول پیسے ہیں تے مسجد بنواؤ, مندر مودی نو خوش کر کے کنوں خوش کر رہے ہو؟ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ, مسجد تو اللہ کی ہیں, بتا تو مندر بنا کر کس کو خوش کر رہا ہے؟ اور پھر اسلام کے دعوے بھی کرتے ہو. ڈرو خدا سے, ہوش کرو, کچھ مکر و ریا سے کام نہ لو, یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو. بالکل بے شک بے شک. اسلام کو تمہارے جیسے غداروں کی ضرورت نہیں ہے. جنگ قادسیہ بتا اسلام جی, جنگ قادسیہ تسی ہن بس اتنی گلاں لو جی. جنگ قادسیہ کی آخری گل سن لو جی, بابے ہوراں دا تقاضا تے وڈا مڑ مڑ کھڑے ہو رہے. توجہ جی, میں اور بابے ہوراں لو جی توجہ, مسلمانوں دا مزاج گلیاں محلے نہیں ہوندا. چشتی صاحب کہندے نے گل سنا دو. قادسیہ پتہ ہے نا بہوں وڈی جنگ ہوئی, حضرت عمر دے بارے بڑے پریشان رہندے سن. روزانہ کئی میل مدینہ منورہ تو اس راستے پیدل چل کے آندے سن بھئی کاش کوئی بندہ کو آوے تے مینوں دسے قادسیہ فتح ہو. اللہ ایک دن ویکھے تے اونٹنی سوار, وہ حضرت عمر نو نہیں سی جاندا, ایک اونٹنی سوار بھجائی آوے اونٹنی. آپ نے فرمایا او کی گل ہے؟ انہوں نے کہا ہٹو پیچھے, میں عمر نو دسنا قادسیہ فتح ہو گیا. حضرت عمر فرمایا اچھا میں تیرے نال نستا, تو مینوں سنائیا کنج فتح ہویا. انہوں نہیں سی فتح عمر اے کہے جا یوں ہی جانے نہ تواں سے, کہ رت بدل چلی ہے تیری جنبش زبان سے. جدوں مدینہ اتنے کئی میل حضرت عمر پیدل نال نستے رہے اونٹنی سوار دے نال, انہوں اے نہیں کیا میں ہی عمر ہاں. جدوں مدینہ منورہ پہنچے تے حضرت عمر لوگا کیا السلام علیکم یا امیر المومنین, انہوں کیا اے عمر, انہوں کیا ہاں میں ہی عمر ہاں یار. اللہ کہتے تسی میں اوتھے نہیں دسیا, فرمایا نہیں تو اپنی ڈیوٹی تے آیا نا, میں تینوں روکنا نہیں سی رستے وچ. کیوں جی پروٹوکول کے بغیر کیوں قادسیہ تو فتح ہو گیا نا. گل اے تو معمولی جی تانوں سنائی, قادسیہ بہت وڈی جنگ ہوئی, بہت وڈی جنگ ہوئی. حضرت عمر اتنے تک فرمان سن درمیان میں کوئی دیوار آ جائے, اس حد تک گل بڑی دور چلی گئی سی. پتہ ہے کدی وجہ تو فتح ہوئی جی؟ حضرت ابو محجن سقفی دی وجہ تو فتح ہوئی. آپ نے نا تلوار پکڑی تے گھوڑے تے بیٹھے, لکھاں دی انہاں دی صفاں سن, آپ گھوڑا دوڑایا تے این ٹک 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 ٹک. اللہ اینج انہاں دیاں صفاں کٹیاں جویں تسی پٹھے نہیں کٹدے. اے نہیں سی کہ کھڑے ہوئے سن ہاں جی کٹ لو کٹ لو, اینج نہیں سی. مطلب تسی سمجھو آہو جی پٹھے تے انجی بیچارے ہوندے, اینج نہیں سی. او پورے کرو فار نال تلواراں تے ہر شے لے کے کھڑے سن, لیکن محمد عربی دے شیر دے سامنے انہاں دا کچھ کھڑ نہیں سی. ہاں یہ غازی یہ تیرے پراسرار بندے, جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی,
दो नीम इनकी ठोकर से सहरा और दरिया, सिमट कर पहाड़ इनकी हैबत से राई, तो आलम से करती है बेगाना दिल को अजब चीज है लज़्ज़त आशिक़ाई। वाह तवज्जो जी, जदों कादसिया फतह हो गया ना ते तुहानू पता हो सुपर पावर सन, उन्हां दे खैमे बड़े VIP किस्म दे खैमे ते बड़े उत्ते कालीना बिछियां ते हजरत साद इब्न अबी वक्कास ने हजरत जुबैर बिन अवाम नू बुलाया ते फरमाया बड़े सहाबा जख्मी हो गए, आज बड़े आराम दे कालीना बिछियां उन्हां दे खैमे विच, आज सारे जख्मी सहाबा ते ताबीन उन्हां खैमे सवाओ ताकि सवेर तक इन्हां दे जख्म ठीक हो जाए। आपने फरमाया कि मैं अपनी बीवी अस्मा बिनते अबी बकर सैयदना सिद्दीक अकबर दी बड़ी साहबजादी इन्हां दे निकाह विच ये हुजूर दे फुफी ज़ादम जुबैर बिन अवाम इन्हां दे निकाह विच सिद्दीक भाई ये खान पीन दे झगड़े तो बाद चले ना जी, सहाबा ते आले बैत ते सिद्दीक अकबर दी वड्डी धी जड़ी हुजूर दे फुफी ज़ाद जुबैर बिन अवाम दे निकाह विच ते निक्की धी हुजूर दे निकाह विच। क्या बात, क्यों जी हजरत आयशा सिद्दीका जी ते बंदा फिर सहाबा सिद्दीक अकबर दे बारे गल करे, तौबा तौबा तौबा। सिद्दीक अकबर जिस घोड़े उत्ते सवार हो ना उसने जड़ा पेशाब कीता ना ओदा भी मुकाबला कोई नहीं कर सकदा। अल्लाह तवज्जो जी, ये तो मौजू ही दूसरा है ना जी, ये तो फिर ताजदार सदाकत कॉन्फ्रेंस होवे तो विच मैं ये गल्लां बयान करा ना, ये तो वैसे आज ज़िमनन मैं गल करन लगा। आपने फरमाया मैं अपनी बीवी को पुछ के आना अस्मा बिनते अबी बकर कोल कि असी जख्मी सहाबा ते ताबीन उन्हां दे खैमे सवा देइए ते जदों आए ना जुबैर बिन अवाम अपनी बीवी हजरत अस्मा बिनते अबी बकर जेड़ा हुजूर दा खाना दारे सौर च पहुंचांदियां सन, उन्हें कहा कि साद इब्न अबी वक्कास ऐ कहंदे अस्मा बिनते अबी बकर जलाल च आ गई है। फरमाया साद ने फैसला कर तो नहीं दिता, उन्हें कहा नहीं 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 कीता नहीं, मैं मशवरा कीता। फरमाया जाओ जाके साद नू कह दो ओ जेड़े VIP खैमे ना रूमियां दे ओदे सहाबा नहीं सवाने, उन्हां विच घोड़े ते खच्चर बनो, राती उन्हां च मूत्र ते लिद करन, उन्हां नू पता चले मुहम्मद अरबी ते गुलामां दी निगाह विच तुहाडे खैमे दी है अज़ियत है, असी तुहाडे खैमे वेखण नहीं आए, असी ते मुहम्मद अरबी दे दीन वास्ते आए बैठे। अल्लाह अल्लाह है इस्लाम दा मिजाज, इस्लाम दा मिजाज ये नहीं उन्हें चाह दी प्याली पिवाई ते लबैक के खिलाफ गुफ्तगू शुरू कर दी, जो मौलवी पैसे लेके आए चलिया क्या तू दोबारा कल की थी मैं तेरे दंद पार कर देगा, पैसे लेके आए तो मौलवी खादिम किसी जगह ही रखे ना किसी बंदे को लैके किसी खोते को लैन, हाँ कम अज कम कोई मूवी कोई गल तो ले आना, पीड़ा और ते फकियां और साड़ी कम आहो जी आहो जी आहो जी आहो जी। मैं जेडे पैसे लेके आंदे चले आओ तो कई साल बाहर रह के हजम कर दे, बाकी रह गई 21 करोड़ वाली गल ते ओ ते शफीक अमीनी साहब को ले लवांगे, पीर साहब को ले लवांगे। 21 करोड़ का केड़ा मसला है, साड़ी कीमत तो कोई चज दी पानी सी, साड़ी कीमत कायनात विच इक्को ही है, वो मुहम्मद अरबी दी गुलामी। अगली गल आपने पता है की फरमाई, फरमाया वो पुराने खैमे जेडे मदीना पाक तो असीं ले आए सी ना, उन्हां खैमियां उत्ते मदीना पाक दा दर्द गुबार है, सारे जख्मियां नूं उन्हां खैमे सवाओ सवेरे तक ठीक हो जाण। जेडे खैमे वेख के भी मुतासिर ना होए, उन्हां दी कालीना वेख के भी मुतासिर ना होए ते जख्मियां दे खून बहंदे उन्हां खैमे च लेटण भी ना दिता, मैं उस इस्लाम दे मिजाज दियां गल्लां ठीक ते लाओ जी हुण बाबा जी दी गल आखरी हो जाए। सुभान अल्लाह सुना दे मैं हुण मौला कायनात वाली हदीस पाक सुनाना, इमाम हसन वाली तो बहुत लंबी है, ओदे उत्ते फिर दो शेर पीर मेरे अली शाह साहब। सुभान अल्लाह। आन अली रज़ी अल्लाह तआला अन्हु क़ाल लम यकुन रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम बित्तवील मुमग़्ग़ित वला बिलकसीर मुतरद्दिद व कान रबातम मिनल कौम लहू वला बादहू मिसला। हज़रत खाका गए ना साहबी रसूल जरनैल सर खाका गए ना रूमी बादशाह ना मुज़ाकरात करन, उन्हें रूमी बादशाह ने कहा भाई बड़ा शेर ले आओ इत्थे ताड़ के रखो, जदों हज़रत काका मेरे महल विच दाखिल होवन ना मुज़ाकरात वास्ते तुसी शेर खुला छड़ देना ते आपू गायब हो जाना, शेर उन्हें खा जाएगा। असीं कहांगे जी साडा शेर रस्सी दौड़ा के पै गया मुहम्मद अरबी दे गुलाम नूं, ते हज़रत काका जदों अंदर होए ना ते शेर बड़ा उछल के आया, आपने इंज हाथ रखिया ओदे मुंह विच, इंज ओदा चबड़ा चीर के उत्थे सुट दिता। जन मैं हुण हज़रत साद बन उबादा वाली गल खत्म करन लगा, अपने आप नूं बदलो ते जंग ही हल है मकबूजा कश्मीर का, मकबूजा कश्मीर दा हल जंग ही है, ते मोदी दे ट्रंप दे हत्थां विच हत्थ इंज ही छुट सकदे न, अज ऐलान होवे तो ना कुफर इतना ही होंदा है बस, हाँ मोमिन दे सामने नहीं। ये ना मैं तुहानू आज सच्ची गल करना, आज तुसी ऐलान करो पूरे कुफर च राह फूड़ी पहुंच जानी
انہیں کہنا تانوں نہیں اسی حل کرانے، انہوں نے کہا نہیں اسی ہن خود حل کرنا ہے، تسی تشریف رکھو بادشاہ تے تسی اوتے کھاؤ پیو اپنا جو گند کھانا نے، اسی محمد عربی دے غلام کھجوراں ادیاں کھا کے لڑن والے دے وارث اٹھ کھڑے ہوئے ہاں، پتر لگ دے ہن اسی آپو حل کرنے ہاں۔ اسی ہندو اینوں پتہ نہیں سی محمود غزنوی دے وارث سن، اے ہندو نے شرارت کیتی کیوں ہے؟ کیوں اتنی بات ہے اوندے نہیں موتی جڑا جڑا بڑ کر رہا نا، اس بڑ دی تاں ہی اٹھتی بند ہونی، انہوں نکیل پاؤ اس اٹھنو، اس دا نکیل ایک ہی طریقہ ہے جہاد، جنگ او دا طریقہ ہے، اس تو علاوہ کوئی گل کوئی نہ نے۔ مکہ شریف بھی حضور نے جنگ نال ہی فتح کیتا۔ ہاں یاد رکھو میری گل، حضور جدو تلوار لے کے جس دن آئے نا مرت زہران تے حضور نے فرمایا صحابہ نو کہتے روشنی کرو، ہر جگہ روشنی پھیلا دیو، آگ روشن کرو، تے مرت زہران تے جدو راتی ہزاراں دے حساب نال روشنیاں صحابہ نے کیتیاں نا، تے مکہ نے گھروں باہر نکل آئے، انہاں کیا ہوئے تے کیسر و کسرا دیاں فوج آ گئیاں، نہیں وہ ایک بندہ کہنے لگا نہیں یہ تے محمد عربی دی فوج آ گئے، ہاں جی یہ تے حضور آ گئے، ایک گل انجی ہے تو انہوں اپنی فوجوں تے داخل کرنی پڑیاں۔ ہاں جی بالکل ہے، امریکہ تو کوئی ٹرمپ آج بھی کہندا دوستو کشمیر کا مسئلہ حل کرو، تینوں اسی تو ساڈا کہڑے دوست ہے، تو یہودی نصرانی ساڈا مسلماناں دا دوست نہ ہو سکدا، ساڈے قرآن وچ موجود ہے لا تتخذوا اليهود والنصارى اولیاء، اے ایمان والےو یہود و نصارا نو دوست نہیں بنانا، بعضهم اولیاء بعض، ایک دوسرے دے یارن۔ دسو جی مودی دے ہاتھ چ نے کیویں ہاتھ پایا؟ ساڈے بزرگ فرماندے نال کفر ملت واحدہ، کفر ملت واحدہ ہے، او ہندو ہوے یا یہودی ہوے یا نصرانی ہوے یا بدھ مت ہوے یا وہ چین والے ہون یا امریکہ والے ہون یا کینیڈا والے ہون یا جتھوں دا بھی کافر ہوے وہ ایک ہی ملت ہے، لیکن اسی جڑا ایک دم ادھر ہے ایک دم ادھر ہے ایک دم ادھر ہے، اسی ملت واحدہ کیوں نہیں بن کے ہندو نو چیلنج کر دے؟ سعودیہ بھی نال پاکستان میں کھڑا ہو جائے، اور اب امارات بھی کھڑا ہو جائے، ترکی بھی کھڑا ہو جائے، انڈونیشیا بھی، ملیشیا بھی، ایران بھی، یہ سارے کھڑن جی پاکستان تو حملہ کر اسی تیرے نال، کیوں جی کفر ملت جب واحد ہو سکتی تھے، اسلامی ملت ہے ہی واحد، اپنی ملت پہ قیاس اقوام مغرب سے نہ کر کہ خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی، ان کی جمعیت کا ہے ملک و نسب پر انحصار اور قوت مذہب سے مستحکم ہے جمعیت۔ ساڈا تا رشتہ ہی لا الہ الا اللہ محمد رسول اللہ دا، سارے نال رشتہ ساڈا کیویں بھائی؟ بس جنگ ہی حال ہے۔ حضور جدوں تلوار لے کے گئے تے مکے والے پھر ہلے کہ نہ ہلے؟ حضرت سعد بن عبادہ جدوں کیا سی وڈ دیاں گے، ارتجت آل مکہ تھا، اے امام نے لکھا ہے، اے میرے کول پئی ہے سبل الہدى والرشاد جی فرماتے ہیں ارتجت آل مکہ تھا، مکہ ہی نہیں پورا آل مکہ ہل گیا، انہاں کیا آج تیرے کو مٹے جانا ہے؟ رسول اللہ ادھر تشریف لے آ رہے جنت الملک، حضور دا سر اقدس ہے، حضور دا سر اقدس ہے جھکے ہوئے سی، کجاوے دی اگلی جڑی لکڑی سی نا صحابہ کہندے نے حضور دا پیشانی مبارک اونوں چھو رہی سی، مانا اے سی حضور نے اپنی امت نو تعلیم دیتی جی اللہ نعمت دے تے سر چکنا نہیں، سر جھکا کے رہنا، یہ ساڑھے واسطے سی۔ کہہ دن پھر ہو جدو مکہ پورا ہلیا، ایک شاعر نے پھر شعر لکھ کے دیتے، بس وہ شعراں ہوتے میں گل مکان لگا، حضرت صاحب دی گل اجے رہندی، کیوں جی وہ شعراں ہوتے تاکہ انہاں نوں پتہ لگے بھائی کشمیر دی آزادی صرف جنگ نال ہی ہو سکتی، اقوام متحدہ یا ٹرمپ دے پتر شتر یہ کچھ نہیں کر سکتے سوائے اس دے، کیوں جی اقبال کہندا ہے میں یورپ وچ ہو کے آیا، میں کہا کی ویکھے، کہنے لگا شرح یورپ بے نزائے کیلو کال بررا کرداس پر گرگا حلال، کہنے لگا میں یورپ وچ ہو کے آیا، پورے یورپ دا اس بات اتنے اتفاق ہے کہ جتھے مسلمان بھیڑ ملے بھیڑیا انہوں کھا جائے او دا کوئی گناہ کوئی، نقش نو اندر جہاں باین نہاد از کفن دزدہ جے امید کشاد، اقبال کہتا اٹھا مسلمہ خود اپنی حفاظت کے لیے بندوبست کر، انہاں کفن چورا کرو تن کیڑی امید ہے؟ ایک کفن چور جنوں اقبال بار بار کفن چور کہندا، کیوں جی تے تسی انہاں نوں اپنا کس طرح خیر خواہ کہندے ہو؟ مصور پاکستان اتوں پڑھ کے آیا، اتوں ویکھ کے آیا، اتوں سارا نظام ویکھ کے آیا، توبہ توبہ، جدوں حضرت سعد نے نعرہ لایا نا پورا مکہ ہل گیا، مکے والیاں صلاح کیتی بھائی بچن دا طریقہ اے کہ رسول اللہ دی بارگاہ وچ شکایت کرو سعد بن عبادہ دی کہ اے تے مرن دیاں دھمکیاں لا رہا، کعبے وچ بھی وڈن دیاں، انہاں ایک زنانی نوں شعر لکھ کے دیتے، عورتوں کی حقوق پر بھی، حضور ادھر تشریف لے آ رہے، وہ زنانی حضور دی اونٹنی دے اگے کھڑی ہو گئی، اجے انہیں کلمہ نہیں پڑھیا، جڑے صحابی نال سن حضور نے فرمایا اونٹنی روک دو، یہ کیا کہتی ہے؟ عورتوں کے حقوق کی بات کرتے ہو؟ حضور نے نہیں فرمایا اس کو قید کر دو، کیوں جی یہ تو مشرکہ عورت ہے، یہ میری سواری کے سامنے آ گئی ہے، اس کو قید کر دو، لے جاؤ اس کو یہاں سے، حضور نے فرمایا سواری روک دو، ہے کافرہ لیکن ہے تے عورت نے دی گل تو سنن دو، میں کیا کر عورتوں کے حقوق کی بات کرتے ہو تو، کیوں جی گلیاں بازاراں چ نچا کے عورتوں کے حقوق کی بات کرتے ہو؟
اور ان کی جسم فروشی کے اڈے کھول کر عورتوں کے حقوق کی بات کرتے ہو، شراب اور شباب کے کلب کھول کر تم عورتوں کی بات کرتے ہو۔ دختر اکرا چو نبی آدم تائی دی تھی ننگے سے رائی تھا اقبال کہندا دختر اکرا چو نبی بے پردہ دی چادر خود پیش روئے او کشید مازا خاتون تے اور یا ترم پیش اقوام میں جہاں بے چادرم۔ اقبال نے پھر اگے رویا، کہنے لگا یا رسول اللہ آدم تائی دی تھی ننگے سے رائی تسی چادر دے دیتی، آج آپ دی امت ساری ننگے سر ہو گئی، انہوں بھی چادر دے دو۔ مازا خاتون تے حضور اسی تا اس آدم تائی دی دھی نالوں بھی زیادہ ننگے ہو گئے۔ ایک بات پھر اگے رویا بارگاہ رسالت کی حضور ساڑھے واسطے کرم فرماؤ، اسی یہی دعا منگنے حضور ساڑھے واسطے کرم فرماؤ۔ لاؤ جی جدو اس حضور دے سامنے آگے کھڑی ہو گئی نا عورت، حضور فرمایا کیا کہتی ہو؟ ہن ذرا سنو حضرت گل تے انج ہوے پورا مکہ ہلے تو پھر حضور دی بارگاہ میں شکایت لے کے آئے، انہاں کیا یا نبی الہدا الیک لجا حی قریش ولا تحین لجائی ضاقت علینا بالانصار يريد قاسمة الزهر بعال الحجون والبطحاء ولئن أفحم الوادي ونادى يا حماد الأدبار آل اللواء لتكونن بالبطاخ قريش فقد القاء في كف الإماء فانهينه فإنه أسد الأسد لدى الغاب عند بالغ الدماء۔ اے اور لکھ کے لے آئی حضور آج قریش پر زمین تنگ ہو گئی، آج رب بھی عرش عظیم کا مالک بھی ان پر ناراض ہے۔ حضور آج سعد بن عبادہ قریش کی کمر توڑنا چاہتا ہے۔ جی یا رسول اللہ انجے غصے نال جڑا انہیں اعلان کیتا ہے نا حضرتی اللہ یستطیع من الغیظ، حضور جڑا اس غصے نال اعلان کیتا ہے نا، اس غصے تے جلال دی حالت جے مکے چ داخل ہو گیا نا تے مکے والیاں نو عوا اور نصر جڑا ستارہ ہے نا آسمان دا، حضور نے پورے مکے والیاں نو چوک کے اودے دے اوپر سٹ دینا۔ حضور نے فرمایا جنت کے دروازے تک کچھ لوگوں نو لے جایا جائے گا، اندر ویکھن گے خالد بن ولید کھڑے، صدیق اکبر کھڑے، حیدر کرار کھڑے، امام اعظم ابو حنیفہ کھڑے، سلطان الہند کھڑے، داتا علی حجویری کھڑے، غازی علم الدین کھڑیا، تاز قادری کھڑیا، حافظ عدیل کھڑیا، بڑے بڑے شیر کھڑے ہونا دیکھیا، انہوں نے کہا چلاؤ جی دنیا دی بھی ایسا کچھ نہ کیتا تے جنت بھی جی انہاں نال جان لگیا۔ میرے آقا نے فرمایا جدو دروازے تے وہ لوگ پہنچن کے دروازہ بند کر دیتا جائے، پھر انہوں نے واپس جا گئے چلو اے تو تانوں جڑا تساں مذاق کیتا سی نا دنیا دے دین نال، اے تواڈے نال مذاق دا جواب ہے۔ باز آؤ ڈرو خدا سے ہو، تسی نہیں، تسی تو حضور دے غلام ہو نا، میں تواڈے نال نہیں، تواڈے وچ کسے بندے نال بھی میرا خطاب نہیں، انہاں نال جنہاں کلمہ پڑھ کے مسئلہ ختم نبوت سمجھ نہ آیا انہاں نال میری گل ہے، ڈرو ورنہ آدھی راتی تسی کتوں کتوں لکھاں روپے میں رستے جی حساب لا رہے سی تو جیڑا صرف پٹرول ساڑ کے آئے ہو نا یہ لکھاں روپے آج کے بڑھنے صرف 200 میڈیا اولادو صاحب جا یہ لکھاں روپے اسی تے کروڑا تک کم چلا جاندا تواڈے تے جلے قیمت ہی کوئی نہیں، قیامت والے دن حضور بلان گے اس دن پھر تواڈی نے ساری چیزیں دی قیمت پینی انشاءاللہ۔ ہاں جی قیامت والے دن جڑا لبیک دا نعرہ لگنا تسی سوچیو کیویں لگنا، اللہ تواڈی کوئی قیمت نہیں، واللہ تواڈی کوئی قیمت نہیں، پوری دنیا تواڈے کول خوف زدہ ہے۔ اسی گناہگار ضرور ہاں غدار نہیں، ہاں غدار نہیں۔ پاکستانی قوم اس وقت پوری دنیا تے قیادت کر رہی ہے، یمن بھی لٹیا گیا، شام بھی لٹیا گیا، عراق بھی لٹیا گیا، افغانستان بھی لٹیا گیا، اردن بھی لٹیا گیا، کی بچیا ساڈے کول ایک پاکستان نے جڑا پوری دنیا نو کھٹک رہا، ساڈے کو ایٹم بم بھی ہے، ایٹم بم دی حفاظت لبیک والی کر سکدے جی۔ اے جڑے کیبل میں جناب تسی ایم این اے بناؤ پیر صاحب نو تے پیر صاحب جدوں جان گے نا اسمبلی چ تے اسی انہاں نو کیوڑے دی رسی وٹ کے دیاں گے تے انہاں نو عرض کراں کہ حضور جڑا پاکستان تے اسلام دے خلاف اسمبلی ممبر بولے او دی تسی مشکاں بند دینیاں، کوئی تقریر دے خلاف نہیں کرنی، انہوں تسی کرسی نال بند دینا ہے، شامی ساڑی گڈی آئے گی انہوں لے آئے گی، پکی گل۔ پاکستان کا کھاتے ہو اس کے خلاف بکواس کرتے ہو، پاکستان اسلام کی خاطر بنا ہے، ورنہ تو تم آج کیا سے کیا ہوتے، ایک پاکستان بیٹھ کر کیبلوں پر کہتے جی انڈیا یہ ہوتا ہے، تینو بہو انڈیا نال پیار ہے تو بارڈر کراس کر جا، مدینہ جا کے رشتے کر۔ پاکستان تے صرف محمد عربی دے غلاماں واسطے بنیا، اسلام واسطے بنیا، ناموس رسالت دی حفاظت واسطے بنیا، ختم نبوت دے علم نو یہ ہولیاں منان واسطے نہیں بنے۔ حضور سدھے تیر نہ ہو گئے تو دوسرے دن میں گل کر دو چار دیا مشکاں بن کے سی جدو گڈی پایا تو کدھر لے جا رہا ہوں، کہتا تینوں گنڈا سنگھ بارڈر تے لے جا، تینوں پاکستان موافق جے نہیں آیا، تینوں اسلام موافق جے نہیں آیا، تینوں تے انہاں دے حوالے کر رہے ہیں جا کے جا گولڈن ٹیمپل دو دن سکھاں نال
ہاں جی مودی نال جڑا وڈا مندر بنیا وہ دبئی بنا رہا ہے سب کچھ بکا تھا عزت اصلاح بھی بکی دبئی دے میرا میں کی گاڑ سے کہتے مولی خادم گاڑا کرتا حضور ان مندروں کو گرانے کے لیے آئے اور آج تم عرب کے مال سے مندر بناتے ہو انشاءاللہ لبیک کی حکومت آئی تو اسی تہاڈے کوئی پترو حساب لینا ہے اتنے تہاڈے کول پیسے ہیں تے مسجد بنواؤ مندر مودی کو خوش کر کے کنوں خوش کر رہے ہو وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ مسجد تو اللہ کی ہیں بتا تو مندر بنا کر کس کو خوش کر رہا ہے اور پھر اسلام کے دعوے بھی کرتے ہو ڈرو خدا سے ہوش کرو کچھ مکر و ریا سے کام نہ لو یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو بالکل بے شک اسلام کو تمہارے جیسے غداروں کی ضرورت نہیں ہے جنگ قادسیہ بتا اسلام جی جنگ قادسیہ تسی ہن بس اتنی گلاں لو جی جنگ قادسیہ کی آخری گل سن لو جی بابے ہوراں دا تقاضا تے وڈا مڑ مڑ کھڑے ہو رہے ہیں توجہ جی میں اور بابے ہوراں لو جی توجہ مسلمانوں دا مزاج گلیاں محلے نہیں ہوندا چشتی صاحب کہندے نے گل سنا دو قادسیہ پتہ ہے نا بہوں وڈی جنگ ہوئی حضرت عمر دے بارے بڑے پریشان رہندے سن روزانہ کئی میل مدینہ منورہ تو اس راستے پیدل چل کے آندے سن بھئی کاش کوئی بندہ کو آوے تے مینوں دسے قادسیہ فتح ہو اللہ ایک دن ویکھے تے اونٹنی سوار وہ حضرت عمر نو نہیں سی جاندا ایک اونٹنی سوار بھجائی آوے اونٹنی تے آپ نے فرمایا او کی گل ہے انہوں نے کہا ہٹو پیچھے میں عمر نو دسنا قادسیہ فتح ہو گیا حضرت عمر فرمایا اچھا میں تیرے نال نستا تو میں نو سنائیا کنج فتح ہویا انہوں نہیں سی فتح عمر یہی ہے کہے جا یوں ہی جانے نہ تواں سے کہ رت بدل چلی ہے تیری جنبش زبان سے جدوں مدینہ میں اتنے کئی میل حضرت عمر پیدل نال نستے رہے اونٹنی سوار دے نال انہوں اے نہیں کیا میں ہی عمر ہاں جدوں مدینہ منورہ پہنچے تھے حضرت عمر لوگا کیا السلام علیکم یا امیر المومنین انہوں کیا اے عمر انہوں کیا ہاں میں ہی عمر ہاں یار اللہ کہتے تسی میں اتھے نہیں دسیا فرمایا نہیں تو اپنی ڈیوٹی دے آیا نا میں تینوں روکنا نہیں سی رستے وچ کیوں جی پروٹوکول کے بغیر کیوں قادسیہ تو فتح ہو گیا نا گل اے تو معمولی جی تانوں سنائی قادسیہ بہت وڈی جنگ ہوئی بہت وڈی جنگ ہوئی حضرت عمر اتنے تک فرمان سن درمیان کوئی دیوار آ جائے اس حد تک گل بڑی دور چلی گئی سی پتہ ہے کتنی وجہ تو فتح ہوئی جی حضرت ابو محجن ثقفی دی وجہ تو فتح ہوئی آپ نے نا تلوار پکڑی تے گھوڑے تے بیٹھے لکھاں دی انہاں دی صفاں سن آپ گھوڑا دوڑایا تے این ٹک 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 اللہ اینج انہاں دیاں صفاں کٹیاں جویں تسی پٹھے نہیں کٹ دے اے نہیں سی کہ کھڑے ہوئے سن ہاں جی کٹ لو اینج نہیں سی مطلب تسی سمجھو آہو جی پٹھے تے انجی بیچارے ہوندے اینج نہیں سی آہو پورے کرو فار نال تلواراں تے ہر شے لے کے کھڑے سن لیکن محمد عربی دے شیر دے سامنے انہاں دا کچھ پڑھ نہیں سکتا ہاں یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی تو عالم سے کرتی ہے بے گانا دل کو عجب چیز ہے لذت آشنائی اللہ توجہ جی جدو قادسیہ فتح ہو گیا نا تانوں پتہ ہو سپر پاور سن انہاں دے خیمے بڑے وی آئی پی قسم دے خیمے تے بڑے اوتے قالیناں بچھیاں تے حضرت سعد ابن ابی وقاص نے حضرت زبیر بن عوام نو بلایا تے فرمایا بڑے صحابہ زخمی ہو گئے آج بڑے آرام دے قالیناں بچھیاں انہاں دے خیمے وچ آج سارے زخمی صحابہ تے تابعین انہاں خیمے سواؤ تاکہ سویر تک انہاں دے زخم ٹھیک ہو جان آپ نے فرمایا کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر دی بڑی صاحبزادی انہاں دے نکاح وچ اے حضور دے پھپھی زادہ زبیر بن عوام انہاں دے نکاح وچ صدیق بھائی اے کھان پین دے جھگڑے تے بعد چلے نا جی صحابہ تے اہل بیت تے صدیق اکبر دی وڈی دھی جڑی حضور دے پھپھی زاد زبیر بن عوام دے نکاح وچ تے نکی دھی حضور دے نکاح وچ سبحان اللہ کیا بات کیوں جی حضرت عائشہ صدیقہ جی تے بندہ پھر صحابہ صدیق اکبر دے بارے گل کرے توبہ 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 صدیق اکبر جس گھوڑے ہوتے سوار ہے نا اس نے جڑا پیشاب کیتا نا او دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا اللہ توجہ جی یہ تو موضوع ہی دوسرا ہے نا جی یہ تو پھر تاجدار صداقت کانفرنس ہوئے تو دے وچ میں یہ گلاں بیان کراں نا یہ تو ویسے اج ضمن میں گل کرن لگا آپ نے فرمایا میں اپنی بیوی کول پوچھ کے آنا اسماء بنت ابی بکر کول کہ اسی زخمی صحابہ تے تابعین انہاں دے خیمے سوا دئیے
تے جدو آئے نا زبیر بن عوام اپنی بیوی حضرت اسماء بنت ابی بکر جیڑا حضور دا کھانا دارے سورج پہنچاندی حضرت انہاں کیا کہ سعد بن ابی وقاص اے کہنے اسماء بنت ابی بکر جلال چاہ گئی ہے. فرمایا سعد نے فیصلہ کر تو نہیں دیتا؟ انہوں نے کہا نہیں کیتا نہیں, میں مشورہ کیتا ہے. فرمایا جاؤ جا کے سعد نو کہہ دو او جڑے وی آئی پی خیمے نا رومیاں دے او تے صحابہ نہیں سوانے, انہاں وچ گھوڑے تے خچر بنو, راتی انہاں وچ موتر تے لد کرن, انہاں نو پتہ چلے محمد عربی تے غلاماں دی نگاہ وچ تواڈے خیمے دی اے عزت ہے, اسی تواڈے خیمے ویکھن نہیں آئے, اسی تے محمد عربی دے دین واسطے آئے بیٹھے. اللہ اللہ ہے اسلام دا مزاج. اسلام دا مزاج یہ نہیں انہیں چاہ دی پیالی پوائی تے لبیک کے خلاف گفتگو شروع کر دی کہ مولوی پیسے لے کے آئے لیا کیا تو دوبارہ کل کی تھی میں تیرے دل بار کر دیا گا, پیسے لے کے آئے تو مولوی خادم کسی جگہ ہی رکھے نہ کسی بندے کو لے کے کسی کھوتے کو لین, ہاں کم از کم کوئی مووی کوئی گالتا لے آنا, پیڑا اور تے پھکیاں اور ساڑی کام آہو جی آہو جی آہو جی آہو جی. میں کہ جڑے پیسے لے کے آنے چلے آؤ تو کئی سال باہر رہ کے ہضم کر دے, باقی رہ گئی 21 کروڑ والی گل تے او تے شفیق امینی صاحب کو اسی لے لواں گے, پیر صاحب کو لے لواں گے. 21 کروڑ دا کیڑا مسئلہ ہے؟ ساڑی قیمت تو کوئی چج دی پانی سی, ساڑی قیمت کائنات وچ اکو ہی ہے, وہ محمد عربی دی غلامی. اگلی گل آپ نے پتہ ہے کی فرمائی؟ فرمایا وہ پرانے خیمے جڑے مدینہ پاک تو اسی لے آئے سی نا, انہاں خیمے اوتے مدینہ پاک دا گرد و غبار ہے, سارے زخمیاں نوں انہاں خیمے سواؤ سویرے تک ٹھیک ہو جان. جڑے خیمے ویکھ کے بھی متاثر نہ ہوئے, انہاں دی قالینہ ویکھ کے بھی متاثر نہ ہوئے, تے زخمیاں دے خون بہندے انہاں خیمے وچ لیٹن بھی نہ دیتا. میں اس اسلام دے مزاج دیاں گلاں ٹھیک تے لاؤ جی ہن بابا جی دی گل آخری ہو جائے. سبحان اللہ سنا دے میں ہن مولا کائنات والی حدیث پاک سنانا, امام حسن والی تو بہت لمبی ہے, او دے اوتے پھر دو شعر پیر میرے علی شاہ صاحب. سبحان اللہ. عن علی رضی اللہ تعالی عنہ قال لم يكن رسول الله صلى الله تعالى عليه وسلم بالطويل الممغط ولا بالقصير المتردد وكان رباطا من القوم له ولا بعده مثلا. حضرت خاکا گئے نا صحابی رسول جرنیل سر خاکا گئے نا رومی بادشاہ نا مذاکرات کرن, انہیں رومی بادشاہ نے کیا بھئی بڑا شیر لے آؤ اتے تاڑ کے رکھو, جدو حضرت کاکا میرے محل داخل ہو گا نا مذاکرات واسطے تسی شیر کھلا چھڑ دینا تے ابو غائب